جاوے گا اللہ کریم حد مقرر کرے او پانی پیوی شربت پیوی پھلاں دا جوس پیوی حلال چیزاں کھاوی پیوی شراب دے نیڑے نہ جاوی نہیں تے برباد ہو جائے گا اساں اللہ دیاں حداں ہی توڑی جائیے اللہ فرمائے کہ حلال ویکھی تے حرام نہ ویکھی ہر ویلے حرام مل نظر آن پھر آمن ہونے ربیع الاول آ رہے آئے قبلہ شاہ صاحب بیٹھے مشائق ساڑے بیٹھے علماء بیٹھے حضور دے نوکرے بیٹھے کئی تُساں دیکھو گے ربیع الاول چاون گے مولوی صاحب پیر صاحب شاہ صاحب کوئی وظیفہ دسو حضور دی زیارت ہو جائے میں پوچھنا چاہنا کدی شیشہ ویکھ کے اپنے تو پوچھے آئی جیڑی آنکھاں دن رات ٹی وی ویکھن تے عورتاں ویکھن غیر محرم تے رنڈیاں ویکھن نچن والیاں تے جناب اعلی نظر بھی پوے تے جناب اعلیٰ گانے آتے تے فلماں دے پوسٹراں تے پوے جی دی اکھچ پورے جہان دے گندے منظر کھڑے ہوون کیا اے اکھ حسین کریم دے نانے نو دیکھن دے قابل رہ گئی ہے کیا اے اکھ حضور نو تکن دے قابل رہ گئی ہے کیا اے جناب اعلیٰ اکھ لجپال دے چلوے تکن دے قابل رہ گئی ہے دیکھ ذرا غور کرے تھے بیٹھے ہوئے جوانو یہ تیرے پنڈ دے اندر اگر کوئی شادیاں تے شرابہ پیوے تے پھر آکھے خوشی کا موقع ہے مولانا آج تو پابندی نہ لگاؤ آج تو جناب خوشی کا موقع ہے ایسے جناب اعلیٰ باتیں نہ کرو انہوں کوئی ایک ایسا ہے جڑا گل کرے کہ علماء تو پوچھ لے یہ مسئلہ شریعت دا کہ جتنا حصہ جناب اعلیٰ پیشاب دا کپڑے نو لگ جائے تے کپڑا پلید ہو جاندہ ہے شراب دا بھی اتنا حصہ کپڑے تے لگ جائے تے کپڑا پلید ہو جاندہ ہے دوجے لفظاں وچ پیشاب جیسی گندی چیز یعنی جتنا پیشاب پلید ہے شراب بھی اتنی پلید ہے تے پیشاب جیسی گندی شے زبان تے سٹے پھر اسے زبان نل کلمہ نبی دا پڑے او یارو کدی سوچی آئے پیشاب پر کی گندی شے زبان تو گزرے پھر اسے زبان نل مصطفیٰ دا کلمہ پڑھیا جائے اللہ رسول دا نہ لیا جائے کیا مسلمانوں اے گلنا سانو زیب دینیاں نے کیا اے سانو جناب اللہ کھینے گلنا باقی اگے دیاں سزاوات تے جزاوات تے بہت زیادہ نے کہ میرے آقا نے فرمایا شرابی نو جہنمیاں دا پیشاب تے پخانہ تے پیپ دا کھول دا ہویا پیالہ بھر کے اس ویلے شرابی نہ لے آیا جائے گا حضور فرماندے نے اتنا گرم ہوئے گا کہ شرابی دا اتے آلا ہونٹ کٹھا ہو کے سر تے چڑھ جائے گا تھلے آلا ہونٹ ہوندہ ہوندے پیراں وچ جا پوے گا جدوں منہ وچ زبردستی انہوں ڈیلن گے ہوندی آندراں کٹ کے ہوندے پیراں وچ سٹ دے گا ایک گلاں تے بعد وچ نے لیکن اس دھرتی تے اگر اتنی بھی محبت سچی ہوئے کدی سوچی آئے حضور نل پیار بھی ہوئے تے زبان گندی کر کے پھر حضور دے نہ لے جاون او مسلمانو آج وعدہ کر کے اٹھو آج تو بعد ساڑا جینا بھی رسول اللہ واسطے ساڑا مرنا بھی رسول اللہ واسطے ہاتھ چک کے بولو انشاءاللہ یا رسول اللہ لبیک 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 کریم علامہ ایتے ہو گیا کہ آج تو بعد اساں اپنے رب دی مننا گے بولو انشاءاللہ دوسری ڈیوٹی ہے رسول اللہ نال محبت جیندہ نعرہ تساں بھی مار دے اساں بھی نعرہ لانے غلامی رسول میں موت بھی قبول ہے اچھی بولو موت بھی قبول ہے اے نعرے دی حد تک سوکھ ہے لیکن عمل کوئی کرے تے پھر مزہ ہے نچ میلاد دی محفل صرف چاولاں دی پلیٹ نو لنگر سمجھے تے حضور دے دین نو لنگر نہ سمجھے اے کوئی عشق تے نہ ہو جائے کہ اتھو جاندے ہیں کوئی تسے شاپر تے لنگر دا لے گئے لیکن جاندے ہیں حضور دے دین دا توفہ نہ لے کے گئے میں نو دسو تے صحیح کہ یار پھر تیرے رات دے جاگن کس کام دا آؤ چلیے 14 صدیاں پہلے
تانوں دسیے کہ عشق رسول دے معیار کی سن تے اج کی نے. ناراض تے نہیں ہو؟ میں تانوں پہلے بھی ایک گل دسی کہ مینوں اندر نال پرواہ نہیں ہونی کہ اوندا تواڈے طرفوں کی ری ایکشن آئے گا. میرے نوں یہ غرض ہے کہ میری ڈیوٹی مالکاں کی لائی ہے تو میں تواڈے کے بیان کی کرنا. تواڈی ضرورت کیا ہے؟ اتنے جوان بھی بیٹھے, بزرگ بیٹھے, بچے بیٹھے, ساڈیاں دھیاں بہناں بیٹیاں بیٹھیاں, تے سارے واسطے دل کر رہا ہے کہ ایک ایک گل کر دیں کہ سارے دی ڈیوٹی. اگر ایک باری چلیے نا جی 1400 سال پہلے دا ایک منظر دیکھیے, ادوں دی عورت حضور نال تے حضور دے دین نال کیسی عقیدت رکھدی سی تے اج دی عورت دی عقیدت دا کی منظر. ادوں دا جوان کیسی محبت رکھدا سی کریم آقا نال, اج دے جوان دی محبت دا کی معیار ہے. ادوں دا بچہ حضور نال کتنا پیار کردا سی, اج دا بچہ کی کر رہا ہے. ادوں دا بڈھا بابا کی کردا سی تے اج دا بابا کی کردا. اے گلاں میں کرنیاں نے. اگر تساں سنن دا حوصلہ رکھ رہے ہو تو سبحان اللہ کہہ دیو. میں گل میں پہلے خواتین دی گل کراں کہ آج خواتین نو آکھیے نہ کرو نہ پردہ تو ناراض ہو جاندی ہیں کہ مولوی پابندی لگاتے ہیں, یہ کرتے ہیں, فلاں کرتے ہیں. اساں نہیں پردے دی پابندی لائی. ایک کریم آقا نے عورت نو چادر دا تحفہ دیتا ہے. میرے آقا نے انہوں چادر دا تحفہ عطا فرمایا. تے چنگی عورت وہ ہے جن دے کردار دی سمجھ لو کہ اور ان دے گفتار دی اے صورتحال ہوئے کہ ان دی اولاد فخر نہ لاکھے کہ ساڈی اماں سیدہ فاطمہ الزہرا پاک دی کنیز ہے. مزہ تھا. دکھ اس گل دا ہے کہ جنہاں حکمرانہ نے پردے نو دتے 5 نمبر, اج پاکستان دی عورت دا ووٹ انہاں واسطے ہوئے تے جیڑا سونا نبی پردے تے حیا نو دے 100 نمبر, اون دے دین نو کنڈ پیچھے سٹ دتا جائے. انج ہو رہا کہ نہیں ہو رہا؟ نون لیگ دی گورنمنٹ نے بل پاس کیتا ہے, اندے تے بھی کئی لبرل جماعتاں اور پٹ رہی ہیں سن. پردے دے 5 نمبر, انگریزی دے 100 نمبر, بیولوجی دے 100 نمبر, میتھ دے 100 نمبر, فزکس دے 100 نمبر, ساریاں چیزاں دے 100 نمبر, تے سیدہ فاطمہ زہرا پاک دے کردار دے 5 نمبر. ہائے مسلمانوں دب کے مر جانا چاہیے سی پھر بھی نہ بدماشاں نال کھلون والےاں نو کہ یار تساں ہور کچھ ہوے نہ ہوے اپنے محبوب دے گھرانے دی غیرت تے ہونی چاہیے. اساں بندوقاں لے کے نہیں آئے, نہ ساڈا ایک کم ہے, لیکن ممبر تے بیٹھے ہیں اتنا آکھنا تے حق بندا ہے کہ یار اپنے گریبان جھانک کے دیکھو تے صحیح جا کی نہ نل رہے ہو. چلیے جی 14 صدیاں اج دی عورت ایک پردے دا بوجھ نہیں چک سکتی. اج دی عورت نو آکھیے کہ شادی تے نچنا نہیں, گانا نہیں, میک اپ کر کے کیمرہ مین دے اگے نہیں آنا, تے وہ کہندیاں نے کہ یہ شادی ہوئی کہ کل ہوئے. انشاءاللہ کل ہو جان اس عورت دے جڑی حضور دے دین نو کنڈ کرے. انشاءاللہ کل ہو جان اس عورت دے جو مصطفیٰ دے دین تو منہ موڑے. آؤ چلیے 14 صدیاں پہلے اسلام دی سب تو پہلی شہید عورت, اے اعزاز ایک عورت نو ملے اگر عورت سمجھے تے کہ اسلام دے اندر شہادت دا رتبہ پہلے مرد نو نہیں ملیا, ایک عورت نو نصیب ہو. اے ٹی وی والے تانوں نہیں دسنا, اے محمد عربی دے نوکراں نے. آؤ جناب اعلی چلیے 14 صدیاں پہلے اس بی بی دی گل کریے جس بی بی دا نام جناب بی بی سمیہ ہے. حضرت عمار ابن یاسر دی جناب اعلی والدہ پاک کے پوری اما جناب اعلی جی دے جمالاں تو پکڑ کے ابو جہل تے جناب اعلی اوندے حواریوں نو مار دے مکے دے چوک وچ لے آئے. اج دی عورت نو اتنی بار بھی نہیں ملی دین واسطے. اج دی عورت خوشی نال اپنا دوپٹہ اتار کے اپنے فوٹو اترواون تے راضی ہو گئی. اج دی عورت ایک موبائل واسطے عزت دے سودے کرن واسطے راضی ہو گئی. ایک پیپسی دی خاطر اوندے تے فوٹو لاون دی خاطر عورت جناب اپنا چہرہ کھولن تے راضی ہو گئی. ایک شیمپو دی خاطر, کافراں دے صابن دی خاطر, کافراں دی کریماں دی خاطر مسلماناں دی عورت اپنے چہرے نو
کھول کے غیران دے کے آون تے راضی ہو گئی آؤ 14 صدیاں پہلے تانوں دسیے اس اسلام پیچھے عورت نے کتنی بڑی قربانی دیتی تے یاد رکھ لو اس دھرتی تے نام اداکاراں تے گلوکاراں دے زندہ نہیں رہندے نام جدوں بھی زندہ رہندے نے حضور دے دین دے وفاداراں دے نام زندہ رہندے نے اچھی بولو ذرا اس بی بی نے جناب آلو نام حضرت بی بی سمیہ کلمہ آقا دا پڑھیا مار دے کافر چوک چلے آئے کلمہ چھجنا کہ نہیں ہونے کیا نہیں چھوڑنا 2 اٹھ منگوائے ابو جہل نے ایک ادھر کھڑا کیتا ایک ادھر کھڑا کیتا ایک اٹھ دا رسا بن کے بی بی دی سجی لتج بن دیتا پھر کھبی لت رسا بن کے ادھر دے اٹھ نل بن دیتا سنو اے مسلمانو اٹھا نل بن کے بی بی نو پھر پوچھیا گیا ہے دس بی بی جان دینی ہے کہ اسلام چھوڑنا ہے انہیں آکھیا ہے تو کی کرے گا جے میں کلمہ نہ چھوڑا انہیں کیا میں تنو چیر کے 2 ٹکڑے کر دے گا انہیں کیا پھر اتنی جی گل ہے اگر پھر 2 ٹکڑے نہ کر 2 لاکھ ٹکڑے کر تنو ہر ٹکڑے وچوں رسول اللہ دے دین دی آواز آوے گی لبیک